لڑکیاں نے ہتھاں دے اندر کڑے کناں تے والیاں انگلاں تے انگوٹھیاں وغیرہ پائیاں ہوندیاں اور سونے دیاں انگوٹھیاں اکثر شادیاں دے موقعوں تے منگلی دے موقع تے لوکی بچیاں نو گفٹ کر دین سونے دی انگوٹھیاں میں منگنی دے موقع تے ہوتے بچیاں نو گفٹ کیتی جاندی ہے۔ آیا کہ سونے دی انگوٹھی پہننا اسلام دے اندر جائز ہے کہ ناجائز ہے؟ یاد رکھو سونا مرد واسطے حرام ہے، اسلام دے اندر سونا مرد واسطے حرام ہے۔ اور یہ جڑے بچے کڑے پاندین کناں تے والیاں پاندین ٹھیک ہے اور تے نک تے کوکا بھی بات پا لیندے نے۔ یاد رکھو میرے رجپار تے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑے سخت جملے ارشاد فرمائے۔ حافظ ابن حجر نے الزواجر دے اندر اس حدیث نو لکھیا، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، چار بدبخت ایسے نے جنہ اتے زمین و آسمان دی ہر چیز لعنت کر دی ہے، اللہ تعالیٰ انہاں نو پاک نہیں فرمائے گا، اللہ تعالیٰ دنیا تے بھی انہاں تے ناراض ہے تے اگے بھی اللہ تعالیٰ انہاں تے ناراض ہے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کیڑے چار بدبخت نے؟ حضور نے فرمایا ایک او مرد ہے جنہوں اللہ نے تے مرد بنایا سی لیکن انہیں اپنے شکوک و شبہات اپنی شکل و صورت انہیں عورتاں جیسی بنا لئی۔ آج دیکھو لڑکیاں دے حالات کی نے، داڑھی نہ رکھنا یہ بھی عورتاں دی بشاوت ہے، ٹھیک ہے، داڑھی بچے اتار دینا، پھر بے شمار ایسے فیشن نے کناں تے والیاں ٹھیک ہے ہتھاں تے کڑے یہ ساریاں چیزاں عورتاں دے نال مشابہت اختیار کرنے واسطے یہ چیزاں غور کیتا جائے تے ساریاں عورتاں دے نال ملدیاں جلدیاں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں اسی مسلمان ہاں اور اسلام دے اندر انہاں چیزاں دی حیثیت کی ہے وہ میں دس رہا ہاں، میری گل نہیں۔ میرے کریم تلج پالاکا نے ارشاد فرمایا ایسے بندے ہوتے زمین و آسمان دی ہر چیز لعنت کر دی ہے جنہوں اللہ نے مرد بنایا سی لیکن انہیں اپنی شکل و صورت عورتاں جیسی بنا لئی۔ دوسریاں او عورتاں نے جنہوں اللہ نے عورت بنایا سی لیکن انہیں اپنی شکل و صورت مرداں جیسی بنا لئی، انہیں اپنی شکل و صورت مرداں جیسی بنا لئی۔ اکثر لڑکیاں فیشن کر دیاں جتنے بھی اپنے معاملات نے او مرداں جیسے کر لیں دی، والاں دی کٹنگ لا لو، بے شمار لباس دی حالات دیکھ لو، یہ ساری چیزاں اسلام دے اندر حرام نے حرام نے حرام نے۔ میرے کریم تلج پالاکا نے ارشاد فرمایا تیسرا او بدبخت ہے جنہوں اللہ نے صاحب حیثیت بنایا سی لیکن وہ پھر بھی شادی نہیں کرتا۔ صاحب حیثیت ہو کے جڑا بندہ شادی نہیں کرتا وہ بھی بندہ بڑا بدبخت ہے۔ چوتھا بندہ میرے کریم تلج پالاکا نے ارشاد فرمایا وہ بندہ ہے جڑا کسے نو غلط راہ دسے، کسے اندھے بندے نو غلط راہ دسے، فرمایا بڑا بدبخت تو بندہ ہے کہ کسے نو رستہ غلط دس دینا یہ بھی بہت بڑی شیطانی ہوندی ہے۔ بعد دفعہ بندہ کتنے نمی جگہ گیا ہوئے تو راہ پوچھے تو آج بھی لوگ انج دے ہیں نے شریر قسم دے جڑے بندے نو سدھے راہ دی بجائے پٹھے راہ ٹور چھڑ دینے، اگلا بندہ مسافر بھی ہے پھر پریشان بھی ہوندہ ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں مسلمان دا شعار نہیں۔ اللہ تعالی ہم سب نو توفیق عمل عطا فرمائے۔